امام المجاہدین آمینہ دے در یتیم شیما دے ویر صدیق دے غار یار حسن و حسین دے ننا جان میرے اور تاڑے دلاں دی بہار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس دے اللہ پاک پانی دے قطرات نالوں ریت دے ذرات نالوں درختاں دے پتیاں نالوں آسمان دے ستارے نالوں زیادہ درود و سلام دی بارش نازل فرمائے دعائے مغفرت آل رسول اہل بیت اصحابہ کرام تابعین اعظام اولیاء کرام آئمہ دین محدثین بزرگان دین رحمہ اللہ اجمعین اللہ پاک اونا دیاں قبران تے لکاں کروڑا رحمتہ نازل فرمائے۔ حضرات گرامی قدر جس طرح کے آپ احباب نو پتہ ہے آیت الکرسی دے ایک ایک جملے تے جمعے پڑھائے جا رہے ہیں اللہ دی توفیق دے نال، اور آج دا جڑا جمعہ میں اے آیت الکرسی دا جڑا آخری جملہ وے وَهُوَ الْعَلِيُّ الْعَظِيمُ، اس دے حوالے دے نال گفتگو کیتی جائے گی، اور قرآن پاک دیاں او آیات پڑھیاں جان گیاں جتے اللہ پاک نے عظیم لفظ استعمال فرمایا ہے۔ حضرات اس دا سادہ اور عام مفہوم اے وے وَهُوَ الْعَلِيُّ الْعَظِيمُ، اللہ پاک ذات دے لحاظ دے نال اور اختیارات دے لحاظ دے نال اور اللہ پاک ہر معاملات دے لحاظ دے نال سب تو اعلیٰ وے عظمت والا وے۔ اللہ پاک سب تو زیادہ عظمت والا وے، اور آیت الکرسی دا اے جملہ اللہ پاک اپنے قرآن دے اندر اور آیت الکرسی دا آخری جملہ اللہ پاک فرما رہے نے وَهُوَ الْعَلِيُّ الْعَظِيمُ، او جڑا اللہ وے بڑی عظمت والا، اللہ پاک بڑی شان والا وے۔ آئے لوگو کائنات دے سارے لوگ اللہ پاک دی بڑائی بیان کر دے رہن، اللہ پاک دی حمدہ تے ثناواں بیان کر دے رہن، اس دے باوجود بھی اللہ پاک دا حق ادا نہیں ہو سکدا۔ اس قدر اللہ پاک عظمت والے، اس قدر اللہ پاک بلند والے، اس قدر اللہ پاک شان والے، اور اس قدر اللہ پاک مقام والے نے۔ آئے لوگو اللہ پاک نے قرآن دے اندر اعلان فرمایا، اللہ پاک نے قرآن دے اندر اعلان فرمایا لَهُ مَا فِي السَّمَاوَاتِ وَمَا فِي الْأَرْضِ وَهُوَ الْعَلِيُّ الْعَظِيمُ۔ اے جیڑیاں ستے زمیناں ستے آسمان اس اللہ پاک دے نے۔ آئے لوگو اللہ پاک اتنا بلند، اتنی عظمت والا وے، اتنے مقام والا وے، اتنی بلندی والا وے۔ اے جیڑیاں زمیناں نے آسمان نے جو کچھ اس کے درمیان ہے یہ سب کچھ اس اللہ دا وے۔ اور اس آیت دے اندر بھی اللہ پاک نے عظیم لفظ استعمال فرمایا وے، اور جیڑی آیت الکرسی دا آخری جملہ وَهُوَ الْعَلِيُّ الْعَظِيمُ،
او اللہ عظمت والا، او اللہ شان والا، او اللہ بلندیاں والا۔ آئیے لوگوں کل قیامت دا دن ہوئے گا، قیامت دا دن ہوئے گا، لوگ پریشان ہونگے، پریشانی دا عالم ہوئے گا۔ جڑے نیک ہونگے انہاں دے نام اعمال انہاں دے سجے ہاتھ دے اندر پکڑایا جائے گا، اور جڑے اللہ دی نافرمانی کرن والے ہونگے، جڑے گنہگار ہونگے، انہاں دا نام اعمال انہاں دے کھبے ہاتھ دے اندر پکڑایا جائے گا۔ آئیے لوگو اللہ پاک دا قرآن اعلان کر رہا ہے، وَأَمَّا مَنْ أُوتِيَ كِتَابَهُ بِشِمَالِهِ وَيَقُولُ يَا لَيْتَنِي لَمْ أُوتَ كِتَابِيَهْ وَلَمْ أَدْرِ مَا حِسَابِيَهْ يَا لَيْتَهَا كَانَتِ الْقَاضِيَةَ مَا أَغْنَىٰ عَنِّي مَالِيَهْ هَلَكَ عَنِّي سُلْطَانِيَهْ خُذُوهُ فَغُلُّوهُ ثُمَّ الْجَحِيمَ صَلُّوهُ ثُمَّ فِي سِلْسِلَةٍ ذَرْعُهَا 70 ذِرَاعًا فَاسْلُكُوهُ إِنَّهُ كَانَ لَا يُؤْمِنُ بِاللَّهِ الْعَظِيمِ وَلَا يَحُضُّ عَلَىٰ طَعَامِ الْمِسْكِينِ۔ آئیے لوگو جڑے بدبخت ہونگے، جڑے گنہگار ہونگے، انہاں دا نام اعمال انہاں دے جدو کھبے ہاتھ دے اندر پکڑا دیتا جائے گا، انہاں نو یقین ہو جائے گا اور مینوں جہنم دے اندر سٹ دیتا جائے گا۔ اے جڑا بندہ واہ ویلا کرے گا، اے بندہ شور مچائے گا، اے بندہ واہ ویلا کرے گا، حضرام درد کر رہا وا، اے بندہ کہے گا ہائے کاش میرا نامہ اعمال مینوں پکڑایا ہی نہ جاندا، میرا نامہ اعمال مینوں دکھایا ہی نہ جاندا۔ اے کیڑا بندہ وے جدے کھبے ہاتھ دے اندر اے دا نامہ اعمال پکڑا دتا گیا وے، اے کہے گا ولم ادری ما حسابیہ، میرے کول حساب ہی نہ لیا جاندا، نامہ اعمال مینوں پکڑایا ہی نہ جاندا۔ یا لیتہا کانت القاضیہ ما اغنیٰ عنی مالیہ ہلک عنی سلطانیہ۔ اے کہے گا میرا مال میرے مال نے میری رکھوالی نہیں کی تھی، میرا مال مینوں نہیں بچا سکیا۔ اے کہے گا میرا مال میرے کام نہیں آیا، میری سلطنت میرے کام نہیں آئی۔ اے کہے گا اقتدار میرے کام نہیں آیا۔ اللہ پاک فرشتیاں نو حکم دے دوے گا، آئیے لوگو خذوہ فغلوہ ثم الجحیم صلوہ ثم فی سلسلۃ ذرعها 70 ذراعا فاسلکوہ، 70 ہاتھ لمبا زنجیر دے نال اینو جکڑ دو، اینو 70 ہاتھ لمبے زنجیر دے نال جکڑ دیتا جائے گا۔ اے بندہ شور مچا رہا وے مگر اس نو بچان والا کوئی نہیں، اے شور مچا رہا وے فرشتے پکڑ کے اس نو جہنم دی طرف لے کے جا رہے نے۔ آئیے لوگو اینو فرشتے پکڑ کے لے کے جا رہے نے، اے شور مچائی جا رہا وے، جہنم نظر آ رہی ہے، اس بندے نو جہنم دی طرف لے کے جا رہے نے، شور مچا رہا وے تے آخر کار اے بندہ کہندا وے مینوں داسی دو نا کس جرم دی وجہ تو، بند کر دو۔ اے بندہ کہے گا مینوں داسی دو کس جرم دی وجہ تو، کس گناہ دی وجہ تو مینوں پکڑ کے جہنم دی طرف لے کے جا رہا جے۔ آئیے لوگو اس نو دسیا جائے گا تیری جڑی گناہاں دی فرشتے اے بڑی لمبی فرشتے، اے بڑی طویل فرشتے، لیکن وجہ پتہ کی ہے تینوں کیوں جہنم دی طرف لے کے جا رہے ہیں۔ اللہ پاک نے اپنے قرآن دے اندر اعلان
فرمایا انہو کان لا یؤمن باللہ العظیم۔ اس نو یہ دسیا جائے گا تو اللہ تے ایمان نہیں سے لے آندا، اور جڑا اللہ عظمت والا، جڑا اللہ بڑے مقام والا وے، جڑا اللہ مرتبے والا، اس رب تے تو ایمان نہیں سے لے کے آیا، اس رب تے تو ایمان نہیں سے لے آندا، اس وجہ تو تینو جہنم دے اندر سٹیا جا رہا وے۔ تے اگلی بات ولا یحض علی طعام المسکین، تو مسکیناں نو کھانا نہیں سے کھلاندا، مسکیناں نو کھانا کھلان دی ترغیب نہیں سے دیندا، اس وجہ تو تینو جہنم دے اندر سٹیا جا رہا وے۔ آئیے لوگو، پہلی بات جڑی میں بات کر رہا سا، عظیم لفظ جس آیت دے اندر اللہ پاک نے بیان فرمایا وے، او آیات تاڑے سامنے پڑھیاں جان گیا۔ حضرات عرض کر رہا میں، اس آیت دے اندر بھی اللہ پاک نے آیت الکرسی دا جڑا آخری جملہ وے وَهُوَ الْعَلِيُّ الْعَظِيمُ، او اللہ بڑی بلندی والا، بڑی عظمت والا، بڑے مقام والا۔ اس آیت دے اندر او جملہ استعمال ہویا وے، دسیا جائے گا انہو کان لا یؤمن باللہ العظیم، اس اللہ تے تو ایمان نہیں سے لے کے آیا، اس وجہ تو تینو جہنم دے اندر سٹیا جا رہا وے۔ تے دوسری اگلی بات ولا یحض علی طعام المسکین، مسکیناں نو تو کھانا نہیں سے کھلاندا، جے اللہ کتے کھانا کھلان دی توفیق دے دوے تے اللہ دا شکر ادا کریا کر، اللہ پاک نے تینو توفیق دیتی ہے تو کھانا کھلا رہا وے۔ حضرام درد کر رہا ماں، جڑا لفظ عظیم لفظ اللہ پاک نو بڑا پسند ہے۔ آئیے لوگو، نبی پاک علیہ السلام نے فرمایا کلمتان حبیبتان الی الرحمن خفیفتان علی اللسان ثقیلتان فی المیزان سبحان اللہ وبحمدہ سبحان اللہ العظیم۔ اللہ پاک نو اے دو کلمات بڑے پسند نے، کلمتان حبیبتان الی الرحمن خفیفتان علی اللسان ثقیلتان فی المیزان سبحان اللہ وبحمدہ سبحان اللہ العظیم۔ اے دو کلمات کی ترجمہ میں اے جڑے کلمات اے رحمان نو بڑے پسند نے، زبان تے ہلکے نے تے میزان دے اندر انہاں دا بہت زیادہ وزن ہے۔ آئیے لوگو، سبحان اللہ وبحمدہ سبحان اللہ العظیم، اے جڑے دو لفظ ہیں انہاں دا ورد کرتے رہا کرو تے ذہن دے اندر اے بات ہوئے اے دو کلمات اللہ پاک نو بڑے پسند نے۔ سبحان اللہ، اللہ تو پاک، جدو بار بار بندہ کہے گا اللہ تو پاک، اللہ تو پاک، ایک بار آواز آ گئی جا بندیا تو گناہاں تو پاک، بیڑا پار ہو جائے گا۔ آئیے عرض کر رہے ہیں سبحان اللہ، اللہ تو پاک۔ تے میں شعرا دے اندر اس دا ترجمہ کرنا چاہنا یا سبحانہ سبحانہ سبحان شانہ تیریا، کتے کانچ سوے بیریا، کتے خربوں سے آمدیاں ٹیریا، کتے گنے نال گنڈیریا، کتے ہدوان سوے لالو
سبحانو سبحانو کتے کنک چھولے کھاننو کتے امب نالے جامنو انگور من پر چاونو ریشم کپاہن ڈاننو کس کس تو ہوا سرخرو سبحانو سبحانو کتے سب تو بہتر آدمی کل خلقت کر دی خادمی کتے گول میں کتے جول میں بچیاں تو کھو کے چول میں نہیں سکتا تیرے کوئی اگے کو سبحانو سبحانو کتے تارے جا بن لمک دے کوئلے وانگو بمک دے بجلی دے وانگو چمک دے پر اس ساری کاریگری دا مڈ تو سبحانو سبحانو آئیے میں دسنا جا رہا ہوں اجرے تو کلمات نے اللہ پاک نو بڑے پسند نے اور آیت الکرسی دا آخری جملہ اللہ پاک نے اس سے اندر بھی عظیم دا لفظ اللہ پاک نو بڑا پسند ہے وَهُوَ الْعَلِيُّ الْعَظِيمُ او اللہ او عظمت والا او بلندی والا او مقام والا حضرات عرض کر رہے ہیں اللہ پاک نے ایک اور مقام دے لفظ عظیم استعمال فرمایا ہے حضرات حضرت عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ بیمار ہو جاندے نے تے انہاں دی عیادت واسطے بیمار پرسی واسطے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ جاندے نے اور جے کوئی یار دوست بیمار ہو جائے رشتہ دار بیمار ہو جائے اس دا پتہ لین جایا کرو تے پتہ لینا بھی یہ اللہ پاک نو یہ عمل بڑا پسند ہے حضرت عثمان جانتے نے حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ بیمار نے پتہ لین واسطے گئے نے تے جا کے حضرت عثمان کہندے نے اے عبداللہ کی وجہ وے اے عبداللہ تو کیوں اتنا بیمار ہو گیا وے حضرت عبداللہ بن مسعود کہندے نے منو مسئلہ جیڑا وے منو تے اپنے گناہاں دا مسئلہ وے حضرت عثمان کہندے نے اگر تو کہے تے میں طبیب نو بلا لینا وا حضرت عبداللہ بن مسعود کہندے نے طبیب نو بلان دی ضرورت کوئی نہیں میں طبیب دی وجہ تو ہی بیمار ہویا وا حضرت عثمان رضی اللہ تعالی عنہ ہمدردی دے طور تے کہندے نے اے عبداللہ بن مسعود اگر تو کہے تے میں تیرا وظیفہ لگا دینا یا وظیفہ لگا دینا یا آئیے لوگو حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے اور جدو میں سحر یاب سا ادو تے میرا وظیفہ کوئی نہیں لگایا ہن میرے وظیفے لگام دیاں باتاں کرتے بیجے تے حضرت عثمان نے ہمدردی دے طور تے کیا اور یار تیریاں بچیاں دے کام آ جائے گا اے حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ انام دا توکل دیکھو اللہ پاک تے انہاں دا بھروسہ دیکھو قرآن تے انہاں دا یقین دیکھو اے حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ کے ہمدے نے تاڑا خیال ہے کہ میریاں بیٹیاں دا یہ وظیفہ میریاں بیٹیاں دے کام آ جائے گا جڑیاں میریاں بیٹیاں نے یہ وظیفہ استعمال کرن گیا میری بات نو سن لو میں نبی پاک علیہ السلام دے کولو سنیا میں جیڑا ہر رات سورت واقعہ دی تلاوت کردا وے اللہ پاک او دیاں بھکھاں ختم کر دیندا وے او دیاں تنگیاں ختم کر دیندا وے حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ کہندے نے بیٹیاں تے اللہ پاک نے مینوں دتیاں نے اے تے اللہ پاک دی عطا وے لیکن میں اپنیاں بیٹیاں نو اے سورت واقعہ یاد کروائیے
دیے تے جڑیاں میریاں بیٹیاں نے رات نو سون لگیاں سورت واقعہ دی تلاوت کر کے سوندیاں نے میرے نبی نے فرمایا جڑا سورت واقعہ دی تلاوت کردا وے اللہ پاک او دے فاقے ختم کر دیندا وے اللہ پاک او دیاں بھکھاں ختم کر دیندا وے اللہ پاک او دیاں تنگیاں ختم کر دیندا وے میرا یقین ہے اللہ پاک میریاں بیٹیاں نو فاقہ آن نہیں دوے گا اللہ پاک میریاں بیٹیاں نو فاقے نہیں آن دے گا او یارو اپنیاں بیٹیاں نو قرآن پڑھاو اپنیاں بیٹیاں نو دسو اپنیاں بیٹیاں دی تربیت اچھی کرو رات نو سون لگیا سورت واقعہ دی تلاوت کر کے سویا کرو اللہ پاک بھکھا ختم کر دے گا کئی عورتاں کہندیاں نے ساڈے حالات بڑے تنگ نے ساڈے گھراں دے اندر بڑیاں تنگیاں نے او میریو ماؤں بہنو رات نو سون لگیا سورت واقعہ دیاں تلاوتاں کر کے سویا کرو اللہ پاک تنگیاں ختم کر دے گا حضرات میں دسنا چاہنا یا اس سورت دے اندر بھی اللہ پاک نے جرا آیت الکرسی دا آخری جملہ وے استعمال فرمایا وے فَسَبِّحْ بِسْمِ رَبِّكَ الْعَظِيمِ رب دا قرآن کہہ رہا وے اللہ پاک دے نام دے نال اللہ دی بڑائی بیان کرو اللہ پاک دی تسبیح بیان کرو حضرام درد کر رہا وا اللہ پاک سب تو اعلیٰ نے اللہ پاک عظمت والے اللہ پاک بلندی والے اللہ پاک مقام والے اللہ پاک آپ بھی عظیم نے جڑی اللہ دے نال چیز جڑ جاوے او بھی عظیم ہو جایا کر دیے اللہ پاک آپ بھی اعلیٰ نے جڑی اللہ پاک دے نال چیز جڑ جائے وہ چیز بھی اعلیٰ ہو جاندی ہے اللہ پاک آپ بھی عظمت والے نے وہ جڑی چیز دی نسبت اللہ پاک دی طرف ہو جائے وہ چیز بھی عظمت والی ہو جاندی ہے آئیے لوگو اللہ پاک نے ایک اور مقام تے اعلان فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم یہ بات کی دی ہو رہی ہے اللہ پاک فرما رہے ہیں تاڑے کول تاڑے اندروں ایک میرا معزز رسول آیا وے تاڑا مشقت دے اندر پہ جانا اسے بڑی گرا گزر دیئے او مومنہ دے نال بڑی رحم دلی کرنے والا مومنہ دے نال بڑی ہمدردی کرنے والا او کونے سورہ سیرت نہیں جواب کوئی سونا بن کے لا جواب آیا سونا حسن جمال کمال والا لے کے خوبیاں بے حساب آیا تے بڑا خوش نصیب ہے او بندہ جنوں نبی پاک دا خواب آیا شفیق اس زمین نو پاگ لگ گئے جتے سونا پیغمبر انقلاب آیا آئیے لوگو دسنا میں جا رہا وا اللہ پاک نے اس قرآن دے اندر اعلان فرمایا اے میرے محبوب تاڑی نرم زبان دی وجہ تو تاڑے اچھے اخلاق دی وجہ تو لوگ تاڑی بات نہ منن لوگ تاڑے تو اعراض کرن لوگ تاڑی بات نہ منن تے تسی فرما دیو فَإِن تَوَلَّوْا قل حسبی اللہ لا الہ الا علیہ توکلت وہو رب العرش العظیم اللہ پاک اعلان فرما رہے اے میرا محبوب انہوں فرما دیجئے منو میرا اللہ ہی کافی ہے
مینو میرا اللہ ہی کافی ہے، اللہ ہووے جت تو علاوہ کوئی عبادت لائق نہیں، میں اللہ تے توکل کرنا وا، او جیڑا رب عرش عظیم دا مالک ہے۔ اے جڑا عظیم لفظ آیت الکرسی دا آخری جملہ، عظیم لفظ اللہ پاک نے اپنے عرش دے بارے بھی استعمال فرمایا وے، وَهُوَ رَبُّ الْعَرْشِ الْعَظِيمِ، او جڑا رب عرش عظیم دا مالک ہے۔ اللہ پاک کو اور مقام تے اعلان فرما رہے نے، اللہ لا الہ الا ہو رب العرش العظیم۔ اللہ ہووے او دے تو علاوہ کوئی الہ نہیں، او عرش عظیم دا مالک ہے، جڑا رب دا عرش آئے لوگو، اے جڑے زمین آسمان ہے، انہاں دی جڑی حیثیت ہے اللہ پاک دی کرسی دے سامنے، اے جڑے ستے آسمان ستے زمینہ انہاں دی پتہ کی حیثیت ہے۔ ایک چٹیل میدان ہووے، اس میدان دے اندر ایک چھلا پیا ہووے، اس طرح ستا زمینہ تے ستا آسمانہ دی حیثیت اللہ دے کرسی دے ہاوے، تے اللہ دے عرش دے اللہ دی کرسی دی پتہ کی حیثیت ہے۔ چٹیل میدان ہووے، اس میدان دے اندر ایک چھلا پیا ہووے، اس طرح جڑی کرسی ہے اللہ دے عرش دے ہاں اس دی حیثیت ہے، اتنی چھوٹی کرسی ہے، اور کرسی دے سامنے ستے زمینہ ستے آسمان اتنے چھوٹے نے۔ حضرام درد کر رہے ہیں دسنا میں اے جانا یا لوگو، اللہ دا عرش بھی آلہ وے، اللہ پاک آپ بھی آلہ نے، اللہ پاک عرش بھی آلہ وے، اللہ پاک آپ بھی آلہ۔ اللہ پاک دی مثال حضرات جنہ سانو قرآن نے دسیا وے، آقا علیہ السلام دے فرمان نے دسیا وے، جنہ سانو پتہ وے او دے تے ایمان لے کے آنا چاہیے وے۔ اللہ دا عرش وے، لیکن رب اس عرش کس طرح اللہ دی حالت ہے سانو اس بات دا علم نہیں، اللہ پاک بندے کس طرح نے سانو اس بات دا علم نہیں، لیکن سانو پتہ وے اللہ پاک عرش تے مستوی نے، اللہ پاک عرش دے اللہ پاک عرش دے مستوی نے۔ فلا تضربوا للہ الامثال، اسی اللہ پاک دی مثال دے ہی نہیں سکتے، کیونکہ اللہ ورگا ہے ہی کوئی نہیں، اللہ پاک ورگا کوئی نہیں۔ حضرام طرز کر رہا ہوں، اللہ پاک اپنے محبوب نو اعلان فرمان دینے، سونے اعلان فرما دیجئے جڑے مکے دے مشرک سن، اللہ نو مان دے سن، لیکن اللہ پاک دے نال پھر بھی شرک کر دے سن۔ اللہ پاک فرمان دینے، قل من رب السماوات السبع ورب العرش العظیم۔ اللہ پاک فرمان دینے، اے میرے محبوب اعلان فرما دیجئے، انہاں کولو پوچھو اے جڑیاں زمین آسمان انہاں دا مالک کون ہے، او کہن گے اللہ، سایقولون للہ، او کہن گے اللہ پاک انہاں دا مالک ہے، عرش عظیم دا مالک ہے۔ اگے اللہ پاک اعلان کر رہے ہیں، قل افلا تتقون، تو تسی کیوں غور و فکر نہیں جے کرتے، کیوں اللہ پاک دے کولو ڈرتے نہیں جے؟ جڑی بات میں کہہ رہا سا آیت الکرسی دا آخری جملہ، وَهُوَ الْعَلِيُّ الْعَظِيمُ،
اللہ پاک فرما رہے نے آیت الکرسی دا آخری جملہ اعلان کر رہا وے لوگاں نوں دس رہا وے او جڑا رب بڑی عظمت والا بڑی بلندی والا بڑیاں شاناں والا بڑے مقام والا رب حضرام درد کر رہا وا اللہ پاک نے ایک اور آیت دے اندر بھی عظیم دا لفظ استعمال فرمایا وے قرآن پاک نو بھی اللہ پاک نے عظیم کیا وے دس میں رہا سا اللہ بھی عظیم ہے جس دی نسبت اللہ دے نال ہو جائے وہ چیز بھی عظیم ہو جاندی ہے اللہ پاک دا قرآن اعلان کر رہا وے وَلَقَدْ آتَيْنَاكَ سَبْعًا مِّنَ الْمَثَانِي وَالْقُرْآنَ الْعَظِيمِ اللہ پاک فرما رہے نے بار بار دہرائی جانے والیاں آیات یعنی سورۃ فاتحہ اللہ پاک نے انہاں نوں عظیم کیا وے حضرات ہر رکعت دے اندر سورۃ فاتحہ پڑھی جاندی ہے ساڈا یقین ہے ساڈا ایمان ہے اور ساڈا عقیدہ وے جس رکعت دے اندر سورۃ فاتحہ نہیں پڑھی جاندی اور رکعت اللہ پاک اس رکعت نوں قبول ہی نہیں کردے ہر رکعت دے اندر سورۃ فاتحہ پڑھنی لازمی ہے اللہ پاک نے قرآن نو بھی عظیم کیا وے تے قرآن پاک دیاں تلاوتاں کرنیاں چاہیدیاں نے لیکن ساڈی بد قسمتی اے وے اسی قرآن نو پڑھ دے کوئی نہیں اپنے گھر دے اندر اپنے مقام دے اندر اے جڑا قرآن ہے اسی اچھی جگہ تے رکھنے الماری تے رکھنے اینی کہ اچھی رکھنے کسی دا ہاتھی نہ پہنچ سکے نہ ہاتھ پہنچے گا نہ کوئی پڑھے گا رکھنے قرآن اس جگہ تے کسی دا ہاتھی نہ پہنچ سکے نہ ہاتھ پہنچے گا نہ قرآن دی تلاوت ہوئے گی اور یار قرآن پاک دی تلاوت کریا کرو اے جڑا قرآن ہے اس نو پڑھیا جائے اللہ پاک اجر عطا فرماندے نے اور اس قرآن تے غور و فکر کیتی جائے اللہ پاک ہدایت عطا فرما دیندے نے اے قرآن پڑھن دے نال اللہ پاک نجات عطا فرما دیندے نے اور آیت کرسی دا آخری جڑا جملہ وے عظیم لفظ اللہ پاک نے اس آیت دے اندر بھی استعمال فرمایا وے وَلَقَدْ آتَيْنَاكَ سَبْعًا مِّنَ الْمَثَانِي وَالْقُرْآنَ الْعَظِيمِ اللہ پاک نے اس آیت دے اندر بھی عظیم لفظ استعمال فرمایا وے آئیے لوگوں دسنا ہے جا رہا وا اللہ آپ بھی عظیم ہے جس دی نسبت اللہ پاک دے نال جڑ جائے جس دی نسبت اللہ پاک دی طرف ہو جائے وہ چیز بھی عظیم ہو جاندی ہے اور اللہ پاک نے اپنے محبوب دے بارے بھی عظیم لفظ استعمال فرمایا وے آئیے رب دا قرآن سنیے اللہ پاک فرما رہے نے نون والقلم وما يسطرون ما انت بنعمت ربك بمجنون قسم مینوں قلم دی جو فرشتے لکھ دینے ما انت بنعمت ربك بمجنون تسی اللہ دے فضل دے نال مجنون نہیں جے وَإِنَّ لَكَ لَأَجْرًا غیر ممنون تاڑا اتنا اجر جڑا ختم ہون والا ہی کوئی نہیں وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ اللہ پاک فرما رہے نے تسی خلق عظیم دے مالک جے حضرات درد کر رہا وا اللہ پاک فرما رہے نے تسی خلق عظیم دے مالک جے نبی پاک علیہ السلام دی ذات بھی بے مثال ہے آپ دی بات بھی بے مثال ہے آپ دی ہستی بھی بے مثال ہے آپ دی بستی بھی بے مثال ہے حضرات درد کر رہا وا آپ دی ذات بھی
بھی بے مثال ہے، آپ دا گھر بھی بے مثال ہے، آپ دے یار بھی بے مثال ہے، آپ دی ازواج مطہرات بھی بے مثال ہے، آپ دی حسن و حسین بھی بے مثال ہے، آپ دی اہل بیت بھی بے مثال ہے، تے میں کیوں نہ کہواں گھر بے مثال آقا دا، رتبہ کمال آقا دا، گھر بے مثال آقا دا، رتبہ کمال آقا دا، جنت نو لے کے جائے گا اے پیار میرے آقا دا، گھر بے مثال آقا دا، رتبہ کمال آقا دا، غاراں دے وچ جا کے قرآن پڑھتے رہے، امت لئی دعاواں سرکار کرتے رہے، غاراں دے وچ جا کے قرآن پڑھتے رہے، امت لئی دعاواں سرکار کرتے رہے، سب نبیاں نالوں وکھرا اخلاق میرے آقا دا، رتبہ کمال آقا دا، گھر بے مثال آقا دا، وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ، سب نبیاں نالوں وکھرا اخلاق میرے آقا دا، گھر بے مثال آقا دا، رتبہ کمال آقا دا، تے مارا کا کے کلمہ پکاردا سی، مارا کھا کے کلمہ پکاردا سی، حبشی بلال آقا تو جند جان واردا سی، مارا کھا کے کلمہ پکاردا سی، حبشی بلال آقا تو جند جان واردا سی، جنت دے وچ وی پھردا سی اے بلال میرے آقا دا، گھر بے مثال آقا دا، رتبہ کمال آقا دا، تے سب نبیاں نالوں ود کے رب معجزے عطائے نے، امت لئی حریص لے کے سرکار آئے نے، سب نبیاں نالوں وکھرا سی رتبہ کمال آقا دا، گھر بے مثال آقا دا، رتبہ کمال آقا دا، آئیے لوگوں میں دسے رہا اللہ پاک نے اپنے قرآن دے اندر اعلان فرمایا، نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وإن لك لأجرا غير ممنون وإنك لعلى خلق عظيم۔ اللہ پاک فرما رہے ہیں اے میرے محبوب تو خلق عظیم دا مالک ہے، آیت الکرسی دا جڑا آخری جملہ وے وَهُوَ الْعَلِيُّ الْعَظِيمُ، اللہ پاک نے اپنے بارے بھی عظیم لفظ استعمال فرمایا وے، اور آمینہ دے لال میرے تے تاڑے پیرو مرشد جناب محمد
صلی اللہ علیہ وسلم دے بارے بھی اللہ پاک فرما رہے نے تسی خلق عظیم دے مالک جے حضرات عرض کر رہا وا نبی پاک علیہ الصلوۃ والسلام کسے نو چڑک دے نہیں سن نبی پاک علیہ الصلوۃ والسلام اخلاق دے لحاظ دے نال بھی بہت زیادہ اعلیٰ سن حضرات عرض کر رہا وا جدوں پہلی وحی غار حراء دے اندر آئی ہے آقا علیہ الصلوۃ والسلام پریشان ہو جاندے نے غمگین ہو جاندے نے گھبرا جاندے نے گھر دے اندر آندے نے آقا علیہ الصلوۃ والسلام پریشان ہو کے گھر دے اندر آئے نے آپ دی رفیقہ حیات حضرت خدیجہ رضی اللہ تعالی عنہا خدیجہ کون ہے جدو خدیجہ وفات پا جاندی ہے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام اکثر خدیجہ کریا کر دے سر ایک دن کسی نبی پاک علیہ الصلوۃ والسلام دی بیوی نے پوچھیا اے آقا ہر ٹائم تسی خدیجہ ہی کرتے رہندے جے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے تانوں کی پتہ وے جدوں لوگاں نے مینوں تنگ کیتا سی خدیجہ میری نے مینوں تسلیاں دتیاں سن جدوں لوگاں نے اپنا مال میرے تو پیچھے کیتا سی خدیجہ نے میرے قدماں تو نشاور کر دیتا سی اے خدیجہ میں آئیے لوگوں دسنائے جا رہا وا آقا علیہ الصلوۃ والسلام پریشان ہو کے گھر آ جاندے نے اور جیڑیاں بیویاں اصلی تے نسلی ہون او خامدانوں پریشان نہیں کر دیا اپنے خامد نو تسلیاں دے دیا نے او میری ماں بہن خدیجہ دی سیرت نو دیکھو آقا پریشان ہو کے گھر دے اندر آئے نے تے حضرت خدیجہ تسلی دے رہی ہے حضرت خدیجہ بتا کی کیم دی ہے کاللہ واللہ لا یخزیک اللہ ابدا اللہ دی قسم ہے اللہ پاک تانوں کدی ضائع نہیں کرے گا پتہ کیوں ضائع نہیں کرے گا تاڑے اندر خصوصیات نے تاڑے اندر خوبیاں نے جڑیاں اللہ پاک نے رکھیاں ہویاں نے انک لتصل الرحم وتحمل الکلہ وتکسب المعدوم وتکر الضیف وتعین علی نوائب الحق اللہ پاک تانوں کدی ضائع نہیں کرے گا وجہ کی ہے تسی لوگاں دے نال صلہ رحمی کرن والے جے مقروضاں دا بوجھ اٹھان والے جے غریباں دی مدد کرن والے جے مہماناں دی میزبانی کرن والے جے حق دا ساتھ دین والے جے مصیبت ویلے تسی لوگاں دے کام آن والے جے آئیے لوگو آج بھی جس بندے دی اندر اے خوبیاں موجود نے اللہ پاک اس بندے نو کدی ضائع نہیں جے کردا حضرت خدیجہ رضی اللہ تعالی عنہا کہندیاں نے اللہ دی قسم اللہ تانوں ضائع نہیں کرے گا کیونکہ تسی لوگاں دے نال صلہ رحمی کرن والے تسی مقروضاں دا بوجھ اٹھان والے تسی جڑے غریب نے انہاں دی مدد کرن والے مہمان دی میزبانی کرن والے حق دی بات کرن والے مصیبت ویلے لوگاں دے کام آن والے اور نبی پاک علیہ الصلوۃ والسلام دے اخلاق دی میں بات کر رہا سا اللہ پاک فرما رہے نے وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ اور جس نبی دا مہد تسی کلمہ پڑھے آوے او خلق عظیم دے مالک نبی پاک علیہ الصلوۃ والسلام دے اخلاق نو دے کے کئی لوگ کلمہ پڑھ کے تے مسلمان ہو جاندے نے میں نبی پاک علیہ الصلوۃ والسلام دے اخلاق دی تانوں جھلکی دکھانا چاہنا یا تاکہ سانوں پتہ چل جائے جس اسی عظیم نبی دا کلمہ پڑھے آوے اس نبی دا اخلاق بھی کتنا عظیم ہے اس نبی دا کردار بھی کتنا عظیم ہے آئیے لوگوں دسنا ہے جا رہا وا حضرت سمامہ بن اسال رضی اللہ تعالی عنہ
عمرے دی نیت دے نال مکے جا رہے نے تے رستے دے اندر میرے نبی دے جڑے صحابی نے اس نو پکڑ کے لیا کے مسجد نبوی دے تھمب دے نال بن دیندے نے او کیڑی مسجد ہے جس مسجد دے اندر بندہ ایک نماز پڑھے اللہ پاک 1,00,000 نماز دا ثواب عطا فرما دیندے نے مسجد نبوی دے تھمب دے نال بن دتا گیا وے تے مسجد نبوی دے تھمب دے نال پتہ کیوں بنیا وے اے جڑا سمامہ بن اسال اے صحابہ دی عبادت دیکھے گا صحابہ دی آپس دے اندر محبت تے پیار دیکھے گا اس دا دل بدل جائے گا اے کلمہ پڑھ کے تے مسلمان ہو جائے گا آقا علیہ السلام آمدے نے آگے سمامہ بن اسال رضی اللہ تعالی عنہ دے کولو اس دا حال پوچھ دینے اجرا سمامہ بن اسال اے سردار تے پتہ ہے انہیں بڑی غلط جواب دیتے نے آقا پوچھ دینے سمامہ تیرا کی حال ہے اے سمامہ کے امداوے میرے حال دا تسی چھڑ دو اگر تسی مینوں قتل کیتا تے جڑے میرے خاندان والے نے میرا بدلہ ضرور لین گے اگر تانوں مال چاہی داوے تسی مطالبہ کرو تاڑے مطالبے پورے کیتے جان گے اگر تسی میرے تے نیکی کرو گے تے ایسے بندے تے نیکی کرو گے جڑا قدردان ہے جڑا تاڑی نیکی نو فراموش نہیں کرے گا کائنات دے اندر کئی ایسے لوگ بھی ہوندے نے جڑے نیکیاں نو یاد رکھ دے نے تے کئی بندے نیکیاں نو یاد ہی کوئی نہیں رکھ دے سمامہ بن اسال کہہ رہا وے اگر نیکی کرو گے تے تسی اس بندے تے نیکی کرو گے جڑا قدردان ہے آقا علیہ السلام نماز پڑھاندے نے نماز پڑھا کے گھر چلے جاندے نے دوسرا دن ہویا آگے سمامہ بن اسال دے کولو پھر اس دا حال پوچھیا سمامہ نے پھر کو ٹھیک جواب نہیں دیتے آقا علیہ السلام نماز پڑھان دے نے اپنے ساتھیاں نو کہندے نے ادھے کھان دا بھی خیال رکھنا وے ادھے پین دا بھی خیال رکھنا وے او لوگو جس نبی دا میں تے تسی کلمہ پڑھیا وے جنہاں نے اونا نو پورا کیا وے اس نبی نے اونا دے کھان پین دا بھی انتظام رکھیا انتظام کروایا وے حضرات درد کر رہا وا اسی کہنے اگر اسی اٹ دا جواب پتھر دے نال نام دیتا تے سانو بھی کول بندہ کہے گا او جس نبی دا میں تے تسی کلمہ پڑھیا وے اس نبی نے اٹام دے جواب پتھر دے نال نہیں جے دیتے بلکہ جنہاں نے اونا نو پتھر مارے نے آقا نے اونا واسطے بھی دعاواں کیتیاں نے حضرات دسنا میں ہی چاہ رہا وا آقا نماز پڑھام دے نے صحابہ نو کہم دے نے اسے کھانے دا انتظام ہی کرنا وے اسے پین دا بھی خیال رکھنا وے کام دا بھی خیال رکھنا وے تیسرا دل ہوندا وے آقا علیہ السلام پھر سمامہ بن اسال دے کول آم دے نے آکے حال پوچھ دے نے انہیں پھر وہی جواب دہرائے نے حضرات درد کر رہا وا حضرت علی محمد سمسام لوگ کہندے نے اے ولیاں نو نہیں مان دے یارو اسی ولیاں نو بھی ماننے تے ولیاں دی بات نو بھی ماننے انہاں نے اپنی زبانی پتہ کی کیا وے تیسرا دن سرور بیندے آگول نے کہ وے سمامہ تیرے کوڑے جے بولنے اتاں تے ویک کتیاں اکیاں انبولنے اے شہر مدینہ جتے رحمت غفار دی جوک مدینے والے احمد سرکار دی تے حضرت سمامہ بن اسال کہندا سمامہ جیڑا شہر مدینہ اے سنیا جا نام میرا سڑ جاندا سینہ اے نام تیرے تی منو اے ڈاڈائی کی نائے شکل بھویں تیری کال جا ٹھار دی جھوک مدینے والے
آقا علیہ السلام نے جدو اے باتاں سنیاں نے آقا فرماندے نے اس نو کھول دے وہ حضرت سمامہ بن اسال نو کھول دتا گیا وے اس دا سامان بھی اس نو واپس کر دیتا وے یہ سامان لے کے جا رہا وے اور ذہن دے اندر خیال آ رہے نے جس نو میں دشمن سمجھدا رہا واں دشمن اس طرح دا پیار کر دے اور دشمن کھانے نہیں کھلام دے دشمن پانی نہیں پیام دے انہیں رہا بھی کر دیتا وے اے جرا سمامہ بن اسال جا رہا وے تے ایک جگہ تے کھلو کے سوچدا پیا وے تے بابا جی علی محمد سمسام اپنی زبان دے اندر ترجمہ کر دینے ہوتے کھلو کے دل سوچا دڑا بندہ دشمن تے انج نہیں کوئی رحم کماودا میں کردہ رہا سختی پر نرمی فرماودا اے خلق گواہی دیمدا احمد سچے یار دی جو حبیب والی وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقِ الْعَظِيمِ آقا خلق عظیم دے مالک نے حضرات درد کر رہا حضرت سمامہ بن اسال فاقتہ سالہ انہیں نقلستان دے اندر غسل کی تاوے تے واپس آ رہا وے ثم دخل المسجد پھر مسجد دے اندر داخل ہو جاندہ وے تے بابا جی علی محمد سمسام اے اللہ دے ولی نے او یارو میں پھر بات کہنے لگا وا اسی ولیاں نو بھی مننے ہاں ولیاں دی گل نو بھی مننے ہاں تے بابا جی اپنی زبان دے اندر کہندے نے سوچ کے مڑیا پھر او مسجد وال آمدا اتبوتی حاضر ہوندا سلام گزاردا خیر نال آیا سمامہ اے پیر فرماودا کہندا نہیں جان دیندی کشش سرکار دی نبی پاک علیہ السلام دا اخلاق کتنا اعلیٰ اخلاق ہے خلق عظیم دے مالک نے اللہ پاک نے اپنے قرآن دے اندر اعلان فرمایا وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ تسی خلق عظیم دے مالک جے خیر نال آیا سمامہ پیر فرماودا کہندا نہیں جان دیندے کشش سرکار دی جو حبیب والی سینے نو ٹھار دی تے سمامہ بن اسال پتہ کی کہندا وے انہیں خالی معافی نہیں منگی انہیں خالی معافی نہیں منگی اپنی غلطیاں دا اعتراف نہیں کیتا بلکہ ایک غلطیاں دا اعتراف بھی کردا وے کلمہ پڑھ کے مسلمان ہو جاندا وے کیوں آقا علیہ السلام دے اخلاق نو دیکھی آوے تے پتہ کی کہندا وے کلمہ پڑھاؤ منو کر لو مرید جی اللہ سچے دی مننا سچی توحید جی تسی سچے رسول دلو ہو گئی تائید جی قسم خدا دی نہیں گنجائش انکار دی جو حبیب والی سینے نو ٹھار دی دس میں ریاسا آیت الکرسی دا آخری جملہ وَهُوَ الْعَلِيُّ الْعَظِيمُ اللہ پاک فرما رہے ہیں اللہ دا قرآن اور آیت الکرسی دا آخری جملہ اللہ پاک عظمت والے اللہ پاک مقام والے نے اللہ پاک شان والے نے حضرات اللہ بھی بے مثال ہے اس دا نبی بھی بے مثال ہے اللہ
پاک نے اپنے بارے عظیم لفظ استعمال فرمایا وے اپنے محبوب دے بارے بھی اللہ پاک فرما رہے نے وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ۔ اللہ پاک فرما رہے نے اے میرے محبوب تو خلق عظیم دا مالک ہے، تو خلق عظیم دا مالک ہے۔ حضرام ترز کر رہے ہیں پہنا دا مال کھانا بھی ظلم ہے، آئیے لوگ گناہ کرنا بھی ظلم ہے، سود لینا بھی ظلم ہے۔ حضرام ترز کر رہے ہیں کسی دے حق دے نجائز قبضہ کرنا بھی ظلم ہے۔ اللہ پاک نے شرک دے بارے بھی ظلم لفظ استعمال کیتا وے، آئیے رب دا قرآن اعلان کر رہا وے وَإِذْ قَالَ لُقْمَانُ لِبَنِيهِ وَهُوَ يَعِظُهُ يَا بُنَيَّ لَا تُشْرِكْ بِاللَّهِ إِنَّ الشِّرْكَ لَظُلْمٌ عَظِيمٌ۔ اللہ پاک فرما رہے نے اے جڑا شرک اے بھی بڑا وڈا ظلم ہے۔ اللہ پاک دے نال حضرات سانو شرک نہیں کرنا چاہیے بلکہ ایک اور مقام دے اللہ دا قرآن سنیے، آئیے لوگوں اپنے عقیدیاں دی بھی اصلاح ہو جائے، اپنے اعمال بھی درستگی ہو جائے۔ جس دا عقیدہ توحید نہیں اس دی نجات نہیں۔ حضرام درد کر رہے ہیں جس دا عقیدہ توحید نہیں او دیاں نمازاں بھی ضائع ہو جان گیاں، اس دے روزے بھی ضائع ہو جان گے، اس دے صدقے خیرات بھی ضائع ہو جان گے، اس دیاں نیکیاں بھی ضائع ہو جان گیا۔ میں مختصر دسنا جانا یا رب دا قرآن اعلان کر رہا وے ان اللہ لا یغفر ان یشرک بہ ویغفر ما دون ذلک لمن یشاء ومن یشرک باللہ فقد افترى اسما عظیما۔ آئیے لوگو اللہ پاک دے نال شرک جڑے کر دینے، اللہ پاک دے جھوٹ بول دینے، اللہ پاک دے نال جڑے شرک کر دینے او گمراہی دے اندر نے۔ حضرات جڑا اللہ دے نال شرک کردا جے ایک اور مقام تے اللہ دا قرآن اعلان کر رہا وے تاڈا بھی عقیدہ وے میرا بھی عقیدہ وے قرآن سچا وے، کتاب اللہ دی سچی تے اور سچی ہے۔ جڑا قرآن نو سچیا نہیں مندا اسی انہوں مسلمان نہیں جے ماندے۔ اے رب دا جڑا قرآن سچا تے اور کھرا قرآن پاک ہے۔ اللہ پاک نے قرآن دے اندر اعلان فرمایا انہو من یشرک باللہ فقد حرم اللہ علیہ الجنت ومأواہ النار وما للظالمین من انصار۔ اللہ پاک فرما رہے نے جڑا مشرک بندہ وے او دیتے میں جنت نو حرام کر دیتا وے۔ مشرک بندہ اللہ پاک دی جنت دے اندر نہیں جا سکتا، مشرک بندہ اللہ دی جنت دے اندر نہیں جا سکتا۔ میں چند باتاں تانوں دسنا چاہنا یا تھوڑے وقت دے اندر باتاں میں تانوں زیادہ سمجھانا چاہنا یا توحید ربوبیت، توحید الوہیت، توحید اسماء و صفات۔ توحید ربوبیت کا مطلب اے وے زمین بنان والا اللہ، آسمان بنان والا اللہ، پہاڑ بنان والا اللہ، انسان پیدا فرمان والا اللہ، ندیاں تے نہراں چلانے والا اللہ، بغات پیدا کرنے والا اللہ۔ آئیے لوگو اے وے توحید ربوبیت۔ اللہ تو علاوہ کسی نے زمین نہیں بنائی، کسی نے آسمان نہیں بنائے، کسی نے ندیاں تے نہراں نہیں چلائیاں۔ اے کون ہے؟ اے توحید ربوبیت، اے اللہ پاک دی ذات ہے۔ توحید الوہیت، توحید الوہیت کا مطلب ہے ہر قسم دی عبادت اللہ پاک دی کرنی چاہیے۔ سجدہ کرنا ہے جو اس اللہ دے اگے کرنا وے، رکوع کرنا وے اس اللہ دے اگے کرنا وے، اور نظرانے آزاد دینیاں نے اس اللہ دے نام دیا دینیاں نے۔ اس نو توحید الوہیت کیا جاندا وے۔ توحید اسماء و صفات
یعنی جس طرح توحید ربوبیت دے اندر اللہ دا کوئی شریک نہیں، جس طرح توحید الوہیت دے اندر اللہ پاک دا کوئی شریک نہیں، اسی طرح ہی توحید اسماء و صفات اللہ پاک دی صفات دے اندر بھی کوئی اللہ دا شریک نہیں۔ یعنی مسام دے طور تے رزق دین والا اللہ وے، رزق دین والا اور رزق دین والا اللہ وے، سب نو عطا کرن والا اللہ وے، اللہ دین والا وے، اسی سارے لین والے ہاں، اللہ غنی ہے، اسی سارے او دے در دے منگتے ہاں۔ حضرام درد کر رہے ہیں جس طرح پکارنا وے، اللہ تو رحمان ہے ساڈے تے رحم کر دے، اللہ تو غفور ہے سانو معاف کر دے، اللہ تو سانو بخش دے۔ داتا کون ہے؟ سارے نہیں بولتے داتا، او داتا کون ہے؟ سارے نہیں بولتے داتا کون ہے؟ او داتا عرش دے جے، داتا عرش دے جے۔ حضرام درد کر رہے ہیں توحید اسماء و صفات اللہ پاک دے نال شرک نہیں کرنا، تے پنجابی دے اندر میں تانوں سمجھانا چاہنا یا داتا ایک تے منگتے لکھاں دیاں ٹولیاں، تے غنی میرا اللہ برے سب دیاں جولیاں۔ داتا اکت منگتے لکھاں دیاں ٹولیاں، خالق مالک رازق عالی داتا سی فقیر سوالی، او سخی اسی منگتے سارے موڑ کدینا جولیاں خالی، منگتے فقیران دیاں، منگتے فقیران دیاں، سمجھدا جے بولیاں۔ اوے اللہ پاک دی ذات جڑی سب دیاں بولیاں جانتی، اللہ تو علاوہ کوئی بھی سب دیاں بولیاں جاندا، اور سب دیاں بولیاں کون جاندا وے؟ اللہ پاک سب دیاں بولیاں جاندا وے، خالق مالک رازق عالی داتا سی فقیر سوالی، او سخی اسی منگتے سارے موڑے کدینا جولیاں خالی، منگتے فقیران دیاں، منگمتے فقیران دیاں، سمجھدا جے بولیاں۔ داتا اکت منگتے لکام دیاں ٹولیاں، داتا اکت منگتے لکام دیاں ٹولیاں، اسی فقیر ہاں منگتے سارے کھلے اس دے ہیں دوارے۔ او جدا 24 گھنٹے دروازہ کھلا رہندا وے او کون ہے؟ او سارے نہیں بولتے۔ او جیڑا سانو سارے نو کھواریا وے او کون ہے؟ او اللہ وے جدا 24 گھنٹے دروازہ کھلیا رہندا وے، اسی فقیر ہاں منگتے سارے کھلے اس دے ہیں دوارے، اس تو منگی کدی نہ سنگی اچے مال خزانے بارے، ملیا میں دار اکو، ملیا میں دار اکو، اکھا جدو دیاں کھولیاں، داتا اکت منگتے لکھام دیاں ٹولیاں، او پانی اتے زمین بچا کے، تھمبا بنا آسمان ٹکا کے۔ دسو ایمانداری نال دسو اے جڑی پانی تے زمین ہے کنے کھلاری؟ او سارے نہیں بولے۔ اے پانی تے زمین کنے کھلاری ہے؟ اور تھمبا بنا آسمان کنے کھلاری؟ اور اللہ تو علاوہ کوئی ہے وے تے کوئی نام پیش کرو، کوئی دسو نام او جڑا اللہ تو علاوہ بھی ہوئے، جنہیں پانی تے زمین بچائی ہوئے، تھمبا بنا
آسمان کھلارے ہون حضرات عرض کر رہا وا پانی اتے زمین بچھا کے تھمبا بنا آسمان ٹکا کے روشن کیتا جگ تمامی چند تے سورج بلب جگا کے جنہوں پیر دی سمجھ آئیے او کہے سبحان اللہ او پانی اتے زمین بچھا کے تھمبا بنا آسمان ٹکا کے روشن کیتا جگ تمامی چند تے سورج بلب جگا کے ذرہ ذرہ ہر شے بولے ذرہ ذرہ ہر شے بولے اس دیاں بولیاں ایسی ہو دیا بولیاں نہ بھی بولا گے اے ساڑی بات قسم دیئے ذرہ ذرہ ہر شے بولے ذرہ ذرہ ہر شے بولے اس دیاں بولیاں داتا اکت منگتے لکھاں دیاں ٹولیاں داتا اکت منگتے لکھان دیاں ٹولیاں آیت الکرسی دا آخری جملہ وَهُوَ الْعَلِيُّ الْعَظِيمُ اللہ پاک بڑا عظمت والا وے اللہ پاک بڑی بلندی والا وے حضرات سانو آیت الکرسی دے ایک ایک جملے تے اللہ دی توفیق دے نال جمعے پڑھائے گئے نے مقصد یہ سی سانو مسلمانوں نو اللہ پاک دی پہچان ہو جائے میں ممبر رسول تے کھڑا ہاں ایمانداری دی گل جے نیت یہ ہوندی ہے سانو پتہ چل جائے کسے تے طنز کسے نو ہٹ کرنا جدا مقصد ہے او دا جمعے پڑھاؤن دا بھی کوئی فائدہ نہیں سانو خیر خائی لوگاں دے بارے رکھنی چاہیے لوگاں دی اصلاح کرنی چاہیے مقصد ہے وے سانو رب دی پہچان ہو جائے کتے کل قیامت والے دن تسی اے نہ کہو سانو کسی نے دسیا ہی کوئی نہیں سانو کسی نے دسیا ہی کوئی نہیں سی اسی دی اپنا حق ادا کر رہے ہیں اللہ پاک دے کولو دعا ہے اللہ پاک سانو قرآن و حدیث سمجھ کے اے دے عمل کرن دی توفیق عطا فرمائے وآخر دعوانا عن الحمدللہ رب العالمین